الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله صلى الله تعالى عليه وآله وصحبه وسلم أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما ربي زدني علما اللهم ربي زدني علما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم اللہ الرحمن الرحیم.
إن هذا القرآن يهدي للتي هي أقوم بے شک اس قرآن پاک نو اسی ہدایت دا مرکز بنا کے نازل کیتا ہے لوگاں واسطے وَيُبَشِّرُ الْمُؤْمِنِينَ اور خوشخبری دیندہ قرآن پاک مومنانو او مومنانو یعملون الصالحات جڑے ایمان لیا کے تے نیک اعمال کر دینے ان لہم اجرا کبیرا کہ اللہ پاک نے انہاں واسطے اجر کبیر بہت بڑا اجر تیار کیتا ہے جنت دی شکل اندر حضرات ہر قسم دی تعریف اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام پیارے آقا امام الانبیاء امام المرسلین اور رحمت للعالمین جنہ جیسا نہ آیا نہ آئے گا نہ رب سونے نے ایسا سونا کسی نو بنایا نہ قیامت تلک بنائے گا اس پیارے آقا دا نام نامی اسم گرامی سب تو اعلیٰ نرالا بلند و بالا سب تو سونا سب تو پیارا حضرت سیدنا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وبارک وسلم اے مقام جو میں تسا احباب سامنے تلاوت و ترجمہ پیش خدمت کیتا ہے اللہ پاک دی پاک کلام قرآن پاک دا سپارہ 15واں سپارے 15ویں دا رکوع پہلا سورت دا نام سورہ بنی اسرائیل سورت دا رکوع بھی پہلا اور سورہ بنی اسرائیل دی آیت نمبر 9 ہے جو تسا احباب سامنے گوش گزار کی تھی آج دا خطبہ میں تسا احباب دے سامنے قرآن کریم دی عزت عظمت فضیلت دے حوالے نال عرض کرنا چاہنا کیونکہ بہت سارے لوگ رمضان المبارک دے مہینے دے گزرن دے بعد مسجداں نوں بھی خیر آباد کہہ دیندے نے تے تلاوتاں نوں بھی خیر آباد کہہ دیندے نہ نماز مسجد نہ تلاوت بالکل یعنی کہ غفلت دی زندگی وچ رمضان تو بعد کئی لوگ آ جاندے قرآن پاک
ਇਹਦੇ ਵਿੱਚ ਕੋਈ ਸ਼ੱਕ ਨਹੀਂ, ਬੜੀ ਇੱਜ਼ਤ, ਬੜੀ ਸ਼ਾਨ, ਬੜਾ ਮੁਕਾਮ ਕੁਰਾਨ ਪਾਕ ਦਾ। ਇਸ ਦੀ ਸ਼ਾਨ ਵਾਸਤੇ ਇੱਕੋ ਗੱਲ ਵੀ ਕਾਫੀ ਹੈ ਕਿ ਇਹ ਅੱਲਾਹ ਦੀ ਕਲਾਮ ਹੈ, یعنی رحمان دا کلام ہے جدا نام قرآن ہے تے اے دی وکھری شان ہے۔ تورات، انجیل، زبور بھی آسمانی کتاباں نے، پر جیڑا شان اللہ پاک نے قرآن پاک نو دیتا ہے وہ شان کسے کتاب دے حصے نہیں آیا۔ نہ تورات، نہ انجیل، نہ زبور نو وہ شان ملی جیڑی شان اللہ نے قرآن پاک نو عطا فرمائی۔ او دی ایک وجہ اے وی ہے کہ قرآن پاک اللہ نے جناب سیدنا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نو عطا فرمایا۔ جس طرح آپ علیہ السلام سارے نبیاں دے سردار نے، سارے پیغمبراں چو اچھی شان جناب محمد مصطفیٰ علیہ السلام دی، بے عین ہی اسی طرح قرآن پاک دی شان بھی تمام کتاباں تو اس لئے زیادہ ہے۔ نہ قرآن پاک جیسی کوئی کتاب ہے تے نہ صاحب قرآن جیسا کوئی شان والا ہے۔ قرآن پاک دی شان بھی نرالی ہے تے سونے محمد مصطفیٰ علیہ السلام دی شان بھی نرالی۔ اور ایتھے ہی بس نہیں، قرآن کریم دی شان سمجھنی ہوئے اے ایک نکتہ بھی کافی ہے کہ جس رات وچ آیا رب نے او رات راتاں چو آلہ بنا دیتی، اِنَّا أَنزَلْنَاهُ فِي لَيْلَةِ الْقَدْرِ، ہے تے اکو جنگیاں راتاں پر رات او قدر والی بنی ہے تے قرآن پاک دے نزول دی وجہ تو بنی۔ اس رات قرآن کریم اللہ پاک نے نزول فرمایا، نازل فرمایا، یعنی جس رات دا تعلق قرآن پاک نہ ہوئے رب او دی شان وکھری بنا دیندہ۔ اگر اجے بھی نہیں سمجھے تے انج سمجھ لو، جس بستیاں دی اندر قرآن پاک آیا اللہ نے او بستیاں بھی شان والیاں بنا دیتیاں۔ یعنی قرآن کریم دیاں کچھ سورتاں مکی نے یعنی مکہ مکرمہ چ نازل ہوئیاں، کچھ سورتاں مدنی نے مدینہ طیبہ دے اندر نازل ہوئیاں۔ اے دو ہی قسمہ نے، یا مکہ مکرمہ یا مدنی یا مدینہ منورہ، یعنی مکہ بھی اعلیٰ مدینہ بھی اعلیٰ۔ اللہ پاک نے قرآن پاک دے اندر فرمایا نا کہ مکہ مکرمہ جڑا شہر ہے نا او ہدی للعالمین ہے، یعنی ہدایت جہان والیاں نو مل دیئے تے مکہ مکرمہ چو مل دی۔ ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین، اے بابرکت شہر بھی ہے مکہ مکرمہ اور سارے جہان والیاں واسطے ہدایت دا مرکز بھی ہے مکہ مکرمہ۔ اور آپ صلی اللہ علیہ وسلم دی ولادت بسعادت بھی مکہ مکرمہ دے اندر، اور نبی صلی اللہ علیہ وسلم دی 63 سالہ زندگی ہے
تے آپ دی 63 سالہ زندگی دے وچوں 53 سال جڑے نے او مکی زندگی ہے، 10 سال مدینہ منورہ دے اندر آپ دی زندگی، یعنی 63 سالہ زندگی دے وچوں 53 سال آپ دے گزرے نے تے مکہ مکرمہ دے اندر گزرے نے۔ اس ہستی دی اینی شان ہے تے او بستی دی کنی شان ہوئے، اس ہستی دا اینا مقام ہے تے اس بستی دا کننا مقام ہے جتھے 53 سال محبوب دے قدم مبارک لگے، آپ دیاں تلیاں مبارکہ لگیاں، آپ دا پسینہ، آپ دے قدم، آپ دا جسم جس بستی اندر، وہ بستی دی کیسی شان، کیسا مقام، ایویں نہیں ساری دنیا تو لوگ کشش مکہ مکرمہ دی طرف جاندے، طواف کعبہ کر دے، زمزم پیندے، بیت اللہ دا طواف کر دے، ملتزم نو چمٹ دے اور حتیم نامی جگہ چ نفل ادا کر دے، صفا مروہ دی سائی کر دے، اس مقام تے ایویں نہیں لوگ ترس دے، رب کبریا دی قسم اسے اس ہستی نے زندگی گزاری ہے جدے جیسی ہستی بھی کوئی نہیں تے جدے جیسی بستی بھی کوئی نہیں۔ جبرائیل امین دسنا یہ چاہنا، جبرائیل امین مکہ مکرمہ دی اندر کئی بار نازل ہوئے، کئی سورتاں لے کے آئے، کئی آیات لے کے آئے، کئی کلمات لے کے آئے۔ خود غور کرو، 40 سالہ آپ صلی اللہ علیہ وسلم دی نبوت تو پہلی زندگی بھی مکہ مکرمہ اور 40 سال دی ہوئے تے اللہ نے نبوت دا تاج سر تے سجا دیتا تے اعلان عام کر دیتا کہ میں اللہ دا نبی ہاں، اور نبوت دا اعلان کرن تو بعد 13 سال بھی گزرے نے تے مکہ مکرمہ دے اندر، اور جبرائیل امین آندے رہے، کدی ماں جی عائشہ دے حجرے دے اندر، کدی مسجد نبوی دے اندر، کدی مسجد نبوی دے اردہ گرد بازاراں دے اندر، کوچہ و بازار دے اندر، بستی دے اندر، کدی آپ باغ دے اندر نے تے جبریل آگے، کدی آپ مسجد دے حال دے اندر نے تے جبریل آگے، کدی امی عائشہ دے بستر تے آرام کر رہے نے تے جبریل آگے۔ میں قربان جاواں صدقے جاواں، آؤ ذرا توجہ کرنا، اللہ دا قرآن اعلان کر رہے ہے، آوازوں دیئے اِنَّ هَذَا الْقُرْآنَ يَهْدِي لِلَّتِي هِيَ أَقْوَمُ، فرمایا اسی اس قرآن نو سارے جہانہ واسطے ہدایت دا مرکز بنا دیتا ہے، اے سر چشمہ ہدایت دا قرآن پاک، اے تو رہنمائیاں مل دیاں نے، زندگی گزارن دے اصول مل دینے، طریقہ کار مل دینے، ضابطہ حیات مل دینے، ماپیاں دا پیار کیے قرآن دس دے، عزیز و اقارب دا حیا کیے قرآن دس دے، رہنمائیاں مل رہیاں نے، یتیمہ دا مسکینہ دا، ہمسایاں دا، رشتہ داران دا، بچیاں دا، عورتاں دا، بیٹیاں دا، ساریاں دا حق دس دے تے قرآن۔ اللہ دی قسم جے تائیں تے اللہ پاک نے فرمایا ہے اِنَّ هَذَا الْقُرْآنَ يَهْدِي لِلَّتِي هِيَ أَقْوَمُ، اے سارے جہانہ واسطے ہدایت دا مرکز جے، رہنمائی دا مرکز جے، جنیاں رہنمائیاں اللہ دا قرآن کر دے، اینیاں رہنمائیاں دنیا دی کوئی کتاب نہیں کر سکدی، جنیاں رہنمائیاں قرآن پاک نے کیتیاں، اینیاں رہنمائیاں دنیا دی کوئی کتاب نہیں کر سکدی۔ اے دوستو کتاب
آسمانی منزل من اللہ تے رحمان دی کلام کلام الرحمن ایدہ بڑا اچھا شان تے سونے محمد علیہ السلام دے قلب پاک تے اللہ نے نازل فرمائی ہے میں قربان جاواں صدقے جاواں اے قرآن بھی شان نرالی تے صاحب قرآن دی بھی شان نرالی جنہ بستیاں چاہے اور بستیاں بھی آلہ بن گئیاں میں قربان جاواں اسی طرح جنہ لوگاں نے قرآن پاک نل تعلق جوڑے ہے اللہ دی قسم نے رب نے اونا نو بھی عزتاں دے دیتیاں نے او بھی دنیا دی اندر عزت دے منار بن گئے جنہ نے قرآن پاک نو سینے لگایا جنہ نے قرآن مجید نہ پیار پایا او بھی عزت دے منار بن گئے اللہ پاک نے اونا نو بھی عزتاں شانہ عظمتاں دے نال نواز دیتا ہے آذرا توجہ کرنا میرے تے تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم کروڑا مرتبہ صلی اللہ علیہ وسلم اے اللہ ساڑھے ساریاں دی طرفوں پاک پیغمبر علیہ السلام دے روزہ پاک تے کروڑا درود و سلام نازل فرما میرے آقا نے کی فرمایا توجہ کرنا میرے آقا فرماندے نے ایک بندہ انج ایک پاسے بیٹھا ہے اے اللہ پاک دے کولوں اولاد منگ دائے پیا دعا کر دائے پیا اے اللہ منو اولاد عطا فرما ادھر ایک دجی سیڑ تے ایک بندہ ہے اے اندہ اللہ میرے کول روزگار نہیں اچھا روزگار عطا فرما ایک تیجا بندہ ایک سیڑ تے بیٹھا ہے آقا فرماندے نے اے اندہ اے اللہ میں بیماراں منو سیتا عطا فرما ایک اور بندہ چوتھا ہے اے بھی کچھ اور منگ دائے پیا اندہ اللہ منو دنیا دی شان و شوکت عطا فرما کوئی اور منگ رہے ہے کچھ اور منگ رہے ہے میری آقا فرماندے نے کچھ منگ رہے ہے کوئی کچھ منگ رہے ہے کوئی کچھ منگ رہے ہے ایک بندہ ہے ایک نکر دے وچ لگ گئے حدیث دے اندروں نقشہ تیرے سامنے رکھ رہے ہیں ایک بندہ ہے ایک نکر دے اندر لگ گئے نہ اے اولاد دا سوال کر دائے پیا نہ اے کاروبار دا سوال کر دائے پیا نہ اے بیماریاں تو سیتاں دا سوال کر دائے پیا نہ کوئی دوستا اے رزق دا سوال کر دائے پیا نہ کوئی اور منگ دائے پیا کوئی چیز نہیں منگ دا اے میرے محبوب جی او کی کر دے آقا فرماندے نے ایک نکر چ بیٹھا ہے ایک سائٹ چ بیٹھا ہے انہیں کچھ سوال نہیں کیتا کوئی دعا نہیں کیتی زبان تے کوئی کلمات ادا نہیں کیتے بس ایک کوئی کم کری جا رہی ہے ایک نکر چ لگ گئے تے رب دا قرآن پڑھی جا رہی ہے اللہ دے قرآن دیاں تلاوتاں کری جا رہی ہے تلاوت قرآن ہی کری جا رہی ہے اے رب کو لو کچھ منگدا نہیں پیا میرے آقا فرماندے نے اے اللہ دا قرآن ہی پڑھی جا رہی ہے کلام الرحمن ہی پڑھی جا رہی ہے اے کتاب جدی سب تو اچھی شان اے اس کتاب نو کھولے ہے تے اے دیاں زیارتاں بھی کر رہی ہے تے اے دیاں تلاوتاں بھی کر رہی ہے میں قربان جاواں صدقے جاواں میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اللہ پاک انہوں بین منگے ہی سب کچھ عطا فرمائے گا انہوں اولاد بھی دیوے گا انہوں کاروبار بھی دیوے گا انہوں اللہ پاک دنیا دی شان و شوکت بھی دیوے گا یعنی انہیں منگیا کچھ نہیں صرف قرآن پاک ہی پڑھی جا رہی ہے مانا مطلب سمجھ کملی والے نے فرمایا ہے اللہ قرآن پاک دی تلاوت دی برکت دے نال اللہ قرآن پاک دی زیارت دی برکت دے نال اے دی تلاوت دی برکت دے نال اللہ بن منگے سب کچھ عطا فرمائے گا اللہ
خواہشاں پوریاں فرمائے گا، اللہ دل دیاں تمنا تے آرزواں پوریاں فرمائے گا۔ یعنی کملی والے نے فرمایا ہے اس کتاب دی تلاوت کسرت دے نال کردہ پیا، اے بندہ کچھ منگدا نہیں پیا، اللہ انہوں بین منگے ہی عطا فرمائے گا۔ کس دی وجہ تو؟ قرآن دی تلاوت دی وجہ تو، قرآن کریم دی زیارت دی وجہ تو۔ پتہ لگا اے معمولی کتاب نہیں جے لوگو، اے دے نال تے خواہشاں پوریاں ہوندیاں جے، قرآن نال تے شفاواں مل دیاں جے، قرآن پاک نال تے عزتاں مل دیاں جے، قرآن پاک نال تے دنیا آخرت دی کامیابی مل دی جے، قرآن پاک دے نال اللہ پاک برکتاں دے دروازے کھول دیں دے جے، قرآن پاک دی تلاوت دے نال اللہ پاک دیاں رحمتاں دے چھٹے پہ جان دے جے۔ میں اپنے کولوں گل نہیں کر رہا، اللہ دا قرآن کہہ رہا ہے، آوازوں دیئے مالک کہہ رہا ہے، مالک کہہ رہا ہے، آوازوں دیئے اللہ پاک فرماندے نے میرا مالک سونا کہندہ ہے۔ حدیث پاک بعد اندر پہلے رب دا قرآن سن لے، اللہ پاک دا قرآن کی کہندہ ہے، مالک آندہ ہے میں انہوں بابرکت کتاب بنایا ہے، اے بابرکت کتاب ہے، اے پر رحمت کتاب ہے، اے دی اندر رحمتاں تے برکتاں دے چھٹے نے، جتھے اے پڑھیا جائے اللہ او تھاواں تے اندر بھی برکتاں تے رحمتاں فرما دیندے نے، جتھے اے پڑھیا جائے اللہ رحمتاں تے برکتاں دے انبار لگا دیندے نے، جتھے قرآن کریم دیاں تلاوتاں کیتیاں جان اللہ پاک دی طرفوں رحمتاں دے انبار لگ جاندے نے، اللہ برکتاں دے دروازے کھول دیندے نے۔ اگر اجے نہیں سمجھے تے آؤ رب دا قرآن سن لو، میرا مالک کی کہندہ ہے، اللہ سونا کی فرما رہا ہے، آوازوں دیئے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ۔ فرمایا لوگو میں اس قرآن نو شفا بھی بنایا جے، اگر کوئی دکھ جے تے پڑھو رب شفا عطا کرے گا، رب دکھ دور کرے گا، کوئی مرض جے اس مرض دے نظریے نالی پڑھو اللہ میری یہ مرض دور فرما، میرا یقین و ایمان رب دا قرآن پڑھیاں شفاواں مل دیاں نے، اللہ دا قرآن پڑھیاں اللہ شفاواں عطا فرماندے نے۔ آنکھو گے دلیل سننا توجہ نہ، چند صحابہ نے صحیح البخاری اندر حدیث موجود ہے، چند صحابہ جا رہے نے، ایک گاؤں دی اندر ایک پنڈ دی اندر گزر ہویا تے اس پنڈ والیاں دے کولوں صحابہ کرام نے اجازت منگی کہ رات سانو ٹھہرن دیتا جائے، سانو کچھ جگہ مہیا کیتی جائے، اسی مسافراں تے اللہ دے نبی دے صحابیاں اسی مسافراں، سانو جگہ دیتی جائے تے کچھ کھان پین واسطے اشیاء چیزاں مہیا کیتیاں جان۔ تے چٹا ننگا اس پنڈ والیاں نے جواب دے دیتا ہے، آندے نے اسی تواڈی خدمت نہیں کر سکدے، اسی تواڈی مہمان نوازی نہیں کر سکدے، ساڈے کول کچھ بھی نہیں، نکل جاؤ چلے جاؤ۔ صحابہ کرام نے او بستی تو کوچ کیتا، نکلے اگلے پنڈ دے اندر جا کے ٹھہر گئے، پڑاؤ ڈال لیا رک گئے، صدقے قربان جاواں رب دیاں مرضیاں اللہ دیاں قدرتاں، حدیث صحیح البخاری اندر رب دیاں مرضیاں تے اللہ دیاں قدرتاں غالب آ کے رہندیاں نے۔ رب دس دائے میرے بندیاں دا مقام کی ہے، رب دس دے قرآن دا شان کی ہے، اللہ بیان کر دینے میری پاک کلام دا مقام کی ہے۔ سننا توجہ دے نال، اگلے پنڈ اندر صحابہ ٹھہرے نے تے جیڑے پنڈ والیاں نے انکار کیتا ہے مہمان نوازی تو تے روک کر
रखन दी जगह भी नहीं दी, रुकन दी जगह भी नहीं दी, खान पीन दे हवाले ना मेहमान नवाजी भी नहीं की थी। उस पिंड दा जेड़ा चौधरी है, उस पिंड दा जेड़ा बड़ा है ना, ओनू जहरीली चीज ने डंग मार देता है, बिच्छू ने डंग मार देता है। बाज रिवायात दे अंदर ए मौजूद है कि जहरीली चीज ने डंग दिता है, डस दिता है। ओ बड़ा ही बेचैन है, बड़ा ही बेकरार है, बड़ा ही तकलीफ दे अंदर है, बड़ी मुसीबत दे अंदर है, हाय हाय करदा है, तकलीफ दे नल दो चार है, बड़ा ही परेशान है। ओए किसे सियाने ने आखिया यार जेड़े ओ लोग रात आराम वास्ते ते ताम वास्ते पुछदे सन, ओ लोग नेकोकार सन, नबी दे सहाबा सन, नबी दे मनन वाले सन। ओए ओ पता करो अगर इत्थे नहीं उन्हां नूं ठहराया ते ए करीब करीब ही होणगे, पता ते करो ना उन्हां विचों हो सकदा है कोई दम करना ही जानदा होवे ते साडे चौधरी साहब नूं शिफा मिल जाए, साडे चौधरी नूं अल्लाह आराम दे देवे। सदके कुर्बान जावां, एक बंदा चलिया उस पिंड दा ते नाल दे पिंड दे अंदर आके सहाबा नाल मुलाकात हो जांदी है। सदके कुर्बान जावां, आके ओ अर्ज करदा है कि आ तुहाडे विचों कोई दम करना जानदा है? जहरीली चीज ने दस दिता है, जहरीली चीज ने साडे बड़े नूं तकलीफ दे अंदर मुबतला है साडा बड़ा, आओ कोई दम कर देवो तुहाडे चो कोई जानदा है। हदीस सहीहुल बुखारी अंदर मैं पढ़ी है, हजरत अबू सईद खुजरी रजी अल्लाह तआला अन्हो फरमांदे ने हाँ मैं जानना जहरीली चीज दा दम करना, मैं जानना, मैनू पता है जहरीली चीज दा दम की है। हजरत अबू सईद खुजरी रजी अल्लाह तआला अन्हो फरमांदे ने मैं मुफ्त दम नहीं करना, मैं मुफ्त दम नहीं करना, तुसी ठहराया नहीं, तुसी ताम खाना पीना कोई मेहमान नवाजी नहीं की थी, हुन मैं मुफ्त दम नहीं करना, हुन मैं तुहाडे कोलों पैसे लवांगा। ये हदीस पाक अंदर मौजूद है। एक रिवायत अंदर 30 बकरियां, एक रिवायत अंदर मौजूद है 40 बकरियां। मैं सदके कुर्बान जावां, ये बंदा आंदा यार चलना साडा चौधरी सकून च आ जाएगा ते असी तेनों बकरियां भी दे देवांगे। ते हजरत अबू सईद खुजरी रजी अल्लाह तआला नो ये चल पे ने, मैं कुर्बान जावां सदके जावां ते जाके दम कीता ते रब ने शिफावां दे दित्तियां ने, अल्लाह ने सेहतां दे दित्तियां ने, बेकरारियां मुक गईयां ने, बेचैनियां मुक गईयां ने, दर्दां मुक गईयां ने। मैं सदके कुर्बान जावां, हजरत अबू सईद खुजरी फरमांदे ने लियाओ ना मेरियां बकरियां मेरे हवाले करो। इन्हां ने बकरियां दित्तियां ते अगे लगा लईयां, सहाबा किराम दे कोल आ गए, आन के आंदे ने ओ चलिए रब ने बकरियां दे दित्तियां ने, हुन नबी पाक अलैहि सलाम दे कोल चलिए। पहले कमली वाले दे कोल जाके ये सवाल करना है, ऐ सारा तरीका कार दसना है। पहला आका को मसला पूछना है, आया ये बकरियां साढ़े लिए जायज ने या ना जायज ने। पहले आका को सवाल करना है, आका जो फरमाएंगे फिर अमल कर लवांगे। मैं सदके कुर्बान जावा, आका करीम दे कोल आ गए, आका करीम फरमांदे ने अबू सईद खड़ा हो जा। जी जी अल्लाह दे नबी जी। फरमाया की पढ़िया सिया, की पढ़िया सिया? आंदा सोनिया महबूबा
پڑھنا کیے تربیتاں تواڈیاں نے تعلیماں تواڈیاں نے سونیا تسی تے آپ ہی دسیا نا سورہ فاتحہ جیڑی ہے اے دے اندر رب نے شفا رکھی ہے انہوں سورۃ الشفا بھی کیا جاندہ ہے مفسرین نے سورہ فاتحہ دا نام سورۃ الشفا بھی لکھے ہے سورۃ الدعا بھی لکھے ہے سورۃ الرقیہ بھی لکھے ہے دم والی سورت میں قربان جاواں صدقے جاواں آندے نے محبوبہ سورہ فاتحہ پڑھ کے میں دم کیتا ہے رب نے شفاواں دے دیتیاں نے پتہ لگا اے سورہ فاتحہ اے دوستا دکھی مرضاں دا علاج ہے سورہ فاتحہ اے درداں دی شفا ہے سورہ فاتحہ اے زہریلی چیزوں نے ڈسیا ہوئے تے شفا دا نسخہ ہے اے صحابی نے پڑھی ہے تے رب نے شفاواں دے دیتیاں نے اور نبی پاک علیہ السلام نے پوچھی ہے صحابی نے دسیا ہے تے اے دسنا ساڑے لئی ایک عبرت بن گیا ہے کہ لوگو اگر انج دی مرض آ جائے تے ڈولیا جے نا اللہ دی کلام پڑھیا جے رب شفاواں دے دے گا تے یقین بھی ہونا چاہیے ہے آندے نے نا یقین کامل کے پیر کامل اگر یقینی کامل نہیں تے پھر شفا یقین ہی نہیں تے پھر شفا کی تو میں پوچھنا چاہنا رب کبریا دی قسم علاج کروانا بھی سنت و ثابت ہے علاج کروانا دوائی دارو اے بھی سنت و ثابت ہے اے بھی جائز ہے پر اللہ ذوالجلال دی قسم دے اگر کوئی بیماری آ جائے تسی اس نظریے نہ قرآن پاک کھول لو جاؤ اس فقیر دا نسخہ لے جاؤ قرآن پاک کھول کے تے تلاوت تسی کر لو تے رب کو لو دعا تسی کر لو اللہ ذوالجلال دی قسم جے اللہ انج بھی شفاواں دین تے قادر جے رب انج بھی شفاواں عطا کر دے میں نہیں کہہ رہا قرآن بھی کہہ رہا ہے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ اے شفا بھی ہے تے رحمت بھی ہے اور جدے تے رحمت ہو جائے تے شفاواں آپ ہی مل جاندیاں نے جنہوں رحمتاں دے چھٹے مالک پا دے وے تے اوتھے خیراں آپ ہی ہو جاندیاں نے رحمتاں دے دروازے کھول دے جے قرآن پاک دے نال برکتاں دے دروازے کھول دے جے قرآن پاک دے نال اپنی دکانے چ قرآن پاک پڑھیا کر اپنے مکانے چ قرآن پاک پڑھیا کر اپنے کاروبار والی جگہ تے قرآن پاک پڑھیا کر اپنے پراپرٹی تے جا کے قرآن پاک پڑھیا کر جگہ زمین مربع تے جا کے قرآن پاک پڑھیا کر رب نے جیڑیاں بھی دولتاں تے نعمتاں دتیاں نی قرآن پاک پڑھ کے تے دا شکر بجا لے آیا کر اپنے رب دے کولو گریا زاری کریا کر صحابہ کرام دے وچوں میں پڑھے صحیح البخاری دی اندر سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ 3 افراد تے مشتمل انہ دا گھرانہ 3 افراد تے مشتمل انہ دا گھر 3 فرد رہندے نے انہ دے گھر دے اندر میں صدقے قربان جاواں تے ساری رات واریاں مقرر ہو گئیاں نے ایک جاگ دے ایک حصہ تے دوجا حصہ رات دا جدو شروع ہوندہ ہے تے ایک جیڑا دوجے نو جگا دیندہ ہے کہ اٹھ وضو کر تے رب دے اگے قیام کر تلاوت قرآن کر اے تلاوت قرآن دوجا کر دے قیام کر دے نماز نفلی ادا کر دے نفل و نوافل ادا کر دے قیام اللیل ادا کر دے نال نماز بھی ہے نال تلاوت
تلاوت قرآن بھی ہے حضرت ابو ہریرہ اے تین فرد نے کر دے ایک پہلا حصہ رات دا جاگ دے ایک درمیانہ حصہ جاگ دے جدو دجا جدو ویند ہے کہ ان دو حصے رات گزر گئی ہے نا او تیجے نو اٹھا دیند ہے کہ او تیجا اٹھ کے وضو کر کے تے مسلے تے او قیام تے تلاوت کرن لگ بیند ہے ادھروں تین حصے پوری ہوئے ادھروں رات بھی مک گئی واہ ابو ہریرہ کیسا گرانا تیرا کہ رات دی اندر بھی تیرے گھر دی اندروں تلاوتاں تے عبادتاں دیاں آوازاں اللہ جتے صحابہ کرام لیٹے نہیں انہاں دی قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے وہ کیسا گرانا صحابہ دا کیوں نہ مالک آکھے رضی اللہ عنہم میں نہ تے راضی اسی دن وقت بھی قرآن پاک نہیں پڑھ دے پر صحابہ دے کرانچوں تے رات دے وقت بھی قرآن پاک دیاں تلاوتاں تے عبادتاں دیاں آوازاں صحیح البخاری اندر ہے کہ رات دے تین فرد تین حصے کر کے فرد بھی کر دے تینے نے تے تینے عبادتاں کر رہے نے تلاوتاں کر رہے اللہ اجے نہیں سمجھے تے آؤ ذرا توجہ کرنا میرے تے تیرے پاک پیغمبر جناب محمد علیہ السلام آقا فرماندے نے خیرکم من تعلم القرآن وعلمہ حدیث پاک دے کلمات زبان نبوت جو نکلے انمول موتی زبان نبوت جو نکلے اقوال ذری زبان نبوت جو نکلے پیارے الفاظ میری آقا فرماندے نے کوئی کسے نو بہتر سمجھے کوئی کسے نو چنگا سمجھے کوئی کسے نو آلہ سمجھے پر میرا کملی والا ساریاں تو آلہ ہے نا تے جیڑا ساریاں تو آلہ ہے نا او دس رہا ہے کہ دنیا دے لوگو تو آڈے ساریاں دے وچو جیڑا سب تو آلہ ہے نا او میں دس نوا کونے میرا سونا نبی آندہ ہے آقا کہنے نے خیرکم من تعلم القرآن وعلمہ تو آڈے ساریاں دے وچو دنیا والیو تو آڈے ساریاں دے وچو سب تو بہتر اووے سب تو افضل اووے سب تو آلہ اووے جیڑا خود بھی قرآن پاک پڑھ دے تے اگے لوگاں نو بھی سکھاندا ہے ایک کسے دنیا دے وزیر مشیر حکمران یا کتے سپر طاقت دا فرمان نہیں ایک کائنات دی آلہ ہستی دا پیغام ہے جدے نال دی ہستی بھی کوئی نہیں تے جنہ بستیاں میں جو ہستی گزری ہے انہاں نال دیاں بستیاں بھی کوئی نہیں رب کبریائی قسم ہے میرے پاک پیغمبر فرماندے نے تو آڈے ساریاں وچو اللہ افضل ہووے جیڑا قرآن پاک خود بھی پڑھ دے تے اگے لوگانوں میں دی تعلیم دین دے پتہ لگا اللہ افضل ہووے جیڑا خود بھی قرآن پاک پڑھے اگے لوگانوں میں دی تعلیم دے وے اے دی تربیت دے وے اے میں نہیں کہہ رہا کملی والا سونا نبی کہہ رہا ہے اے میں نہیں کہہ رہا رب دا حبیب کہہ رہا ہے میں نہیں کہہ رہا رب دا پیارا کہہ رہا ہے میں نہیں کہہ رہا ساری جہان تو آلہ نرالا سونا کملی والا کہہ رہا ہے اگر اجے نہیں سمجھے تے توجہ کرنا میرے تے تو اڈے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے میرے آقا فرماندے نے جیڑا بندہ سون لگیاں آیت الکرسی پڑھ کے سون دے او دی جان او دا مال او دا نگہبان اللہ بن جاندہ ہے چوکیدار رکھو اپنی جگہ پر رب کبریائی قسم کملی والے دا یہ فرمان
یقین ہووے ایمان ہووے تے اے دے نال دی چوکیداری ہے ہی کوئی نہیں۔ آقا فرماندے نے جیڑا آیت الکرسی پڑھ کے سوندا ہے اللہ او دی جان، او دا مال تے او دا گھر بار، اے تینہ چیزاں دیاں حفاظتاں خود رب العالمین کردہ ہے۔ اللہ او دیاں نگہبانیاں کردہ ہے۔ واقعہ لمبا ہے، حضرت ابو ہریرہ مال غنیمت انہاں دی ڈیوٹی لگ گئی ہے، شیطان آندہ ہے چوری کردہ ہے تے پکڑیا جاندہ ہے، دوجا دن تیجا دن پکڑیا گیا نا۔ حضرت ابو ہریرہ فرماندے نے آج میں تینوں چھڑنا نہیں، آج میں کملی والے دی عدالت جو پیش کرنا ہے۔ اے ترلے کرن لگ پیا مینوں چھڑ دے، میں تینوں ایک نسخہ دس جانا، تینوں ایک قیمتی بات دس جانا۔ حضرت ابو ہریرہ فرماندے نے دس کی گل آندہ ہے شیطان سی، آندہ اے ابو ہریرہ آیت الکرسی پڑھ کے اپنے مال تے پھوک مار دیا کر تے میں ایدہ کوئی بھی نقصان نہیں کر سکاں گا، اے مال میرے کولو بچ جائے گا، محفوظ ہو جائے گا۔ کملی والے دے کول ابو ہریرہ آئے، آکے ماجرہ پیش کیتا، سارا واقعہ سنایا۔ میرے آقا نے کی فرمایا ہے، حدیث پاک اندر الفاظ کلمات نے میرے آقا نے کی فرمایا ہے۔ آقا فرماندے نے ابو ہریرہ ہے تے شیطان سی پر گل چنگی دس گیا ہے، شیطان سی گل صحیح دس گیا ہے۔ آیت الکرسی پڑھو گے تے اللہ دیاں حفاظتہ مل جان گیاں، آیت الکرسی پڑھو گے رب دیاں نگہبانیاں مل جان گیاں، تے جدا حفاظتہ کرن والا رب ہووے تے انہوں جگ نقصان نہیں دے سکدا، انہوں کوئی بھی نقصان نہیں دے سکدا۔ آؤ دوستو توجہ کرنا، میرے آقا نے ایسے ہی آیت الکرسی دے بارے فرمایا جیڑا بندہ ہر فرض نماز دے بعد ایک مرتبہ آیت الکرسی پڑھ دائنا، ہر فرض نماز دے بعد جیڑا ایک مرتبہ آیت الکرسی پڑھ دائنا، میرے آقا فرماندے نے اس بندے دے درمیان تے رب دی جنت دے درمیان، یعنی جنت دے درمیان تے بندے دے درمیان صرف ایکو چیز رکاوٹ ہے، وہ موت ہے۔ ادھروں موت آئے گی رب دیاں جنتاں مل جان گی۔ اے برکت کی دیئے قرآن پاک دی، آیت الکرسی قرآن پاک دی آیت ہے۔ تے کملی والے نے نا ایک مجلس لگی سی آبادی، سانوں میں تعلیم دیتی، تربیت دیتی کہ تسی بھی اپنے بچیاں نو بٹھا کے انج دے سوال کریا کرو، انج دی تربیت تعلیم دیا کرو۔ کملی والے دے صحابہ بیٹھے نے، آقا نے کی سوال کیتا ہے؟ میرے آقا فرماندے نے میرے صحابہ منو دسو تے صحیح نا، اے قرآن تے ہے عظمت والا ہے، سارا ہی قرآن اے شان والا ہے، اے مقام والا ہے، عزت والا ہے، برکت والا ہے، اے بڑی بابرکت کتاب ہے، بڑی عزت والی کتاب ہے، اے ساری کتاب عزت والی، مقام والی، عظمت والی، پر میرے صحابہ منو دسو اے سارے قرآن تو کیڑی آیت ہے جڑی سب تو عظیم عظمت والی ہے؟ سارا قرآن عظیم ہے، لیکن کیڑی ایک آیت ہے جڑی قرآن پاک دیاں آیتاں دے وچوں سب تو زیادہ عظمت والی؟ سوال صحابی ایک جواب دے رہا، دوجا تیجا چوتھا پنجواں سارے نے جواب دیتے۔ حضرت ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ انج کر کے ہاتھ کیتا، محبوب میں اجازت ہوئے تے جواب دیاں دساں۔ ابی بن کعب قرآن دا کاری ہے تے بڑی پیاری آواز رب نے عطا فرمائی، اے رب دی عطا کردہ چیز ہے نا، زبان، آواز، انداز، بڑی پیاری آواز۔ تے آندے نے محبوب مینوں اجازت ہوئے تے میں دساں۔ آقا فرماندے نے دس ہو بھائی۔ آقا جی آیت الکرسی والی آیت جیڑی ہے نا،
یہ سب تو عظیم تے عظمت والی آیت ہے۔ تے جدوں یہ کیا نا تے نال فرماندے نے محبوب جی کیا میں جواب صحیح دے دیتا ہے کہ غلط دیتا ہے؟ مینوں دسو نا آقا جی، دسو کیا میں جواب صحیح دے دیتا ہے؟ تے میرے محبوب نے مسکرا پہ تبسم فرمایا، مسکرا کے کملی والے نے فرمایا، آقا فرماندے نے صدقتا، نعم جی ہاں ابئی، واقعتاً پورے قرآن پاک چو سب تو عظمت والی، شان والی، بلند مقام والی اگر آیت تے آیت الکرسی ہے۔ سنو قرآن پاک دے وچوں اے عظمت والی کیوں میں؟ ائمہ مفسرین نے اے دے بارے تشریح فرمائی، توضیح فرمائی، وضاحت فرمائی کہ آیت الکرسی دی ابتدا وی لفظ اللہ، اے دی درمیان وی اللہ دی شان ہے، اے دے وچ کسی اور دا بیان نہیں، او دی ذات دا ہی بیان ہے، اور ابتداوی لفظی اللہ تو ہے تے اے دی انتہاوی وَهُوَ الْعَلِيُّ الْعَظِيمُ، او دی ذات تو شروع ہوئی، او دے تے بیان ہے تے او دے تے یہ دی انتہا ہے، تاں اے دی عظمت زیادہ ہے۔ جس طرح کملی والے نے فرمایا ایک سورت قرآن پاک جیسی جیڑا ایک مرتبہ تلاوت کرے اللہ او دے نامہ اعمال وچ 10 پارے پڑھن دا اجر و ثواب لکھ دیندے نے۔ ایک سورت آپ نے فرمایا سورۃ الاخلاص، بسم اللہ الرحمن الرحیم، قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ ہے او عظیم سورت ہے کہ ایک وری پڑھنا 10 پارے نامہ اعمال وچ اجر تے ثواب لکھ دیتا جائے۔ کتنی بابرکت کتاب، کتنی پر رحمت کتاب، اللہ دی طرفوں اجر و ثواب دے مستحق بنائی جاندی، عمل تھوڑا اجر زیادہ۔ ایتھے بس نہیں، آپ نے کی فرمایا ہے؟ آپ نے فرمایا قرآن پاک اندر ایک سورت ایسی ہے جدیاں 30 آیات نے، کملی والے نے فرمایا جیڑا بندہ رات نو سون لگیاں نماز عشاء تو بعد جیڑا رات نو سون لگیاں او 30 آیتاں والی سورت پڑھ کے سوئے گا نا، کل قیامت والے دن او سورت او دی شفارشی بن جائے گی، او سورت او دی شفاعت کرے گی، انسانی شکل چاہ کے اللہ دے ہاں شفارش کرے گی۔ تے کملی والے نے فرمایا اللہ او دی شفارش رد نہیں کرن گے، وہ جدے حق چ بھی کرے گی اللہ انہوں جنت دا داخلہ عطا فرما دے۔ او 30 آیتاں والی سورت کیڑی ہے؟ سورۃ الملک، تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر، اے سورہ ملک ہے۔ یہ دیاں 30 آیات نے کملی والے نے فرمایا کہ یہ سورت اپنے پڑھن والے واسطے کل قیامت دے دن شفاعت کرے گی۔ اور ایک روایت اندر یہ بھی موجود ہے کہ جیڑا بندہ سورہ ملک رات سون لگیاں پڑھ دے تے اے سورہ ملک جیڑی ہے نا ایک عذاب قبر تو بھی انسان نو محفوظ کروا لے گی، قبر دا عذاب نہیں ہون دے گی بندے نو، یعنی یہ سورت مانے بن جائے گی، عذاب تو روکن والی بن جائے گی۔ اللہ پاک دے نبی نے تے یہ باتاں دس دیتیاں، اسی تو اڑے تک پہنچا دیتیاں، ہن سن سنا کے اگر اسی یہ دیتے عمل کریے تے فائدے اسی پاواں گے، اگر نہیں ایتھوں دی سنی ایتھے ہی سٹ گئے تے رب کعبہ دی قسم کوئی فائدہ نہیں۔ دوستو اللہ دے حضور التجا تے دعائے مالک کائنات جو سنیا جو سنایا ہے اللہ میرے سمیت میرے نصب بائیاں نو اے دیتے عمل دی توفیق عطا فرمائے۔ اقول قولی ھذا استغفر اللہ العظیم، سبحان ربک رب العزت عما یصفون، وسلام علی المرسلین، والحمد للہ رب العالمین۔